پڑھو قرآن تے عمل کماؤ، چھڈو غفلت ساری، روز قیامت تہاڈے کارن کرے سفارش باری، وچ دربار دے حاضر ہو کے اکے پاک خدایا اے توڑ کے آئے گا۔ او قرآن تے عمل کرنے والو، او ایک سورت نو یاد کرنے والو، او عالم دین بنان والو، اپنے بچیاں نو دینی تعلیم دلوان والے ہو، توجہ کرو نا، اے دوڑ کر کے آئے گا، کی اپنے رب نو آکھے گا، ذرا غور نال سنیا جے، اے کی کہہ رہا ہے، وچ دربار تے حاضر ہو کے آکھے پاک خدایا دنیا تے اس نے منو پڑھیا نالے عمل کمایا، تے پھر کی آکھے گا بخش دے مولا، بخش دے مولا، اے ہے پیارا میرا، جنت دولت دے دے نو، جدوں قرآن پڑھنا ہے، صحیح حدیث قرآن تو پڑھنا ہے، قرآن دی برکت نال اللہ تیرے قرضے دور کردا ہے، قرآن پڑھن دی وجہ تو طالب علموں اللہ ترقیاں تا فرماندا ہے، قرآن پڑھن دی وجہ تو تیرا رزق ود جاندا ہے۔ اللہ نے یہ اعلان فرمایا جنت دولت دے دے نو کچھ نہیں گھٹنا تیرا، سن سفارش رحمت رب دی جوش دے اندر آوے، لے جائے سنو جنت اندر، مولا حکم سناوے،